14 مارچ، بروز اتوار، یکم چیتر۔ پنجاب حکومت نے پہلی واری پنجابیاں دے دل دی آواز سندے ہوئے پنجاب کلچرل ڈے منان دی اجازت دتی ہے۔ سانوں سب نوں چاہیدا ہے کہ اسیں اپنی ماں بولی دے نال محبت دا ثبوت دئیے تے اس دن نوں بھرپور طریقے نال منائیے، کیوں جے ساڈی آؤن والی پیڑھی جیہڑی ہے، اوہنوں اپنیاں روایتاں، اپنیاں رسماں، اپنیاں کھیڈاں، اپنے گیتاں دا پتہ لگے۔ اج کنے لوک نیں، اج ساڈی نویں پیڑھی دے کنے بچے نیں جنہوں ایہہ پتہ ہے کہ کھو کھیڈنا کی ہے؟ اوہناں نوں کی پتہ ہے کہ ٹہناں کی ہوندیاں نیں؟ اوہناں نوں کی پتہ ہے کہ سٹاپو کی ہے تے کوکلا چھپاکی کی ہے؟ اسے طرح نہ اوہناں نوں رسماں دا پتہ جے تے نہ اوہناں نوں ریتاں دا پتہ ہے۔ اسیں چاہواں گے کہ اس دن نوں بہت بھرویں طریقے نال منایا جائے تاکہ ساڈی آؤن والی پیڑھی ساڈی ماں بولی دی پچھان کر سکے۔ الحمرا آرٹس کونسل مال روڈ دے اتے اک بہت وڈے میلے دا اہتمام کیتا جا رہیا ہے تے تسیں سب لاہور دے رہن والے، دوجے شہراں چ رہن والے سب پنجابی جیہڑے نیں، اوہ اپنی ماں بولی نال اگر محبت رکھدے نیں تے اوہ اوتھے پہنچن تے اس میلے چ شرکت کرن۔ اوتھے گدھے وی پین گے تے بھنگڑے وی پین گے۔ اوتھے دیسی کھانے کھابے، ساگ، مکئی دی روٹی تے لسی وی لبھے گی۔ اوتھے ساڈے بچیاں نوں کھیڈاں وی کھیڈ کے دسیاں جان گیاں تے اک واری اسیں اپنی گواچدی ہوئی ساڈی جیہڑی رہتل ہے، اوہنوں اسیں فیر زندہ کراں گے۔ اسے طرح ہور شہراں دے وچ وی بہت سارے پروگرام جیہڑے نیں، اوہ کیتے جا رہے نیں تے اسیں چاہواں گے کہ پورے پنجاب دے واسی جیہڑے نیں، نوجوان جیہڑے نیں، نویں پیڑھی جیہڑی ہے، اوہ اپنی کلچر نوں پچھانے، اپنی رہتل نوں پچھانے تے ماں بولی دا دن بھرپور طریقے نال مناؤ۔ بھلیو نہ، یکم چیتر، 14 مارچ، اتوار نوں الحمرا آرٹس کونسل مال روڈ دے اتے برنی گارڈن جیہڑا ہے، اوہدے چ اس میلے دا اہتمام کیتا جا رہیا ہے۔ بھلیکھا ٹی وی ولوں تہاڈے سب لئی ایہہ میسج ہے کہ تسیں سب اوتھے شرکت فرماؤ۔ بہت شکریہ جی۔